السلام علیکم۔ قیصر ریاض میرا ناں اے اور میرا دل ہوندا اے کہ میں کوئی نہ کوئی ایسی گل کراں جیہڑی کہ تہاڈے پیٹ پلے وی پوے اور میرے وی پیٹ پلے پوے۔ اج میں گل کرن لگا، جیہڑے ساڈے لوگ ایہہ خواہش کردے نیں کہ میں مکے اور مدینے وچ جاواں اور اوتھے میری روح پرواز کر جاوے اور میرا مقام اوتھے آخری ہو جاوے۔ اک بندہ ایہہ خواہش لے کے مکے اور مدینے دے وچ گیا، اس نے عمرہ پڑھیا اوتھے، اور اس دا دل سی کہ میرا ایتھے ہی جیہڑا جنازہ ہو جاوے اور میری قبر ایتھے ہی بن جاوے۔ اس نے تقریباً 10-15 دن ایہی ٹائم اے عمرے دا، اس توں بعد اوتھے سٹے کر لیا اپنا اور پچھاں رابطہ ختم کر دتا۔ تقریباً 3-4 ماہ توں پچھلے ایہی شک سی کہ اوتھے ہی ایہہ فوت ہو گیا، لیکن اوہ بندہ اوتھے ہی اس مقام کر لیا اپنا، کھانا پینا اور اوتھے آرام کرنا۔ 6 مہینے گزرن توں بعد اک دن اس نے ستیاں خواب دے وچ ویکھیا کہ جنت البقیع دے وچوں جیہڑیاں قبراں نیں، انہاں نوں بندے کھود کے، سفید وردیاں والے بندے نیں کھود کے تے کسے جگہ تے ٹرانسفر کر رہے نیں اوتھوں جیہڑیاں میتاں نیں، اور کسے ہوری جگہ توں اوتھے لیا کے دفناندے نیں پئے۔ اس بندے نے حیران ہو کے پچھیا انہاں کولوں کہ تسی کی پئے کردے او؟ انہاں آکھیا کہ اسی جیہڑے بندے جنہاں دا ایہہ مقام اے، اسی باہروں انہاں نوں اس جگہ تے لیا کے دفنانے آں پئے، اور جیہڑے ایتھے نیں جنہاں دا اس کسے ہوری جگہ تے مقام اے، اسی اوتھے انہاں نوں لجا کے دفن کرنے آں پئے۔ اور اوہ بندہ آکھدا اے کہ کیا ایہہ بندے اس قابل نہیں ہن جیہڑے ایتھے دفنیتے نیں؟ انہاں آکھیا کہ جیہڑے اس قابل نیں اوہ ایتھے ہی نیں۔ اللہ پاک the order اے، انہاں نوں اوتھے اسی ٹرانسفر کرنے آں اور اس جگہ توں لیا کے ایتھے کرنے آں۔ اوہ آہدا، میرا تے ایہہ خواہش اے کہ میں 4-5 مہینے توں ایتھے ہی آں، 6 مہینے توں۔ میرا وی دل سی کہ میں جنت البقیع دے وچ میرا وی مقام ہوندا اور میں ایتھے ہی دفن ہوندا۔ انہاں نے اگوں ایہہ گل کیتی اے کہ اللہ کے ولی، توں جا اپنے گھر، اپنے بچیاں کول جا، اگر تیرا ایہہ مقام اے تے اللہ پاک نے تینوں ایہی درجہ دینا جتھے وی توں دفنی گیا۔ اگر تیرا ایہہ مقام نہیں اے تے فیر تیرا ایتھے دفنینے نال یا اس چیز نال تیرا کوئی تعلق نہیں۔ توں اپنے گھر جا، تیرے بیوی بچے تیرے ولوں ویکھدے نیں پئے، تیرے والدین تیرے ولوں پئے ویکھدے نیں کہ ساڈے بچہ یا والد ساڈا اوہ کدے ٹر گیا۔ توں انہاں نوں جا کے مل اور انہاں کول رہو جا کے۔ اس بندے نوں خیال آیا کہ بالکل اس طرح ہی گل اے، صبح اٹھ کے تے واپس آ گیا گھر اپنے۔ میرا ایہہ اج مقصد اے گل کرنے دا کہ جیہڑے بندے اپنے نیک اعمال نہیں کردے، اعمال ہی انہاں دے اس طرح دے نیں کہ اوہ انہاں دی صرف خواہش اے کہ اسی جنت البقیع دے وچ سانوں مقام لبھے۔ کوشش کرو کہ پہلاں جنت البقیع والا تہاڈا رتبہ ہووے، رتبہ تسی پہلاں بناؤ، نیکیاں کرو جیہڑا کہ اللہ پاک نوں پسند ہون، نہ کہ بندیاں نوں وکھانے واسطے۔ کوشش کرو کہ تہاڈیاں نیکیاں اس طرح دیاں ہون کہ اللہ پاک تہاڈے قبول کرے اور اللہ دا حبیب قبول کرے تے تہانوں اوہی مقام جنت البقیع دا اور جنت دا مقام ملے۔ ایہہ نہیں کہ تسی دفنینا اوتھے، خواہش ہووے کہ میں عمرہ پڑھاں، حج پڑھاں، لیکن نیت وچ جیہڑا ایتھے لین دین وچ، معاملات دے وچ، زندگی دے وچ تہاڈا کہ دین والا چکر کوئی نہ ہووے۔ پہلا ایہہ وے کہ کوشش کرو کہ تہاڈا دین ہووے، اللہ تہاڈے تے راضی ہووے، فیر انشاءاللہ تعالیٰ تہانوں جنت البقیع اور جنت وچ ہی مقام ملے گا۔ ایہہ کوشش کریا کرو کہ اس چیز دا غور ہووے تہاڈا۔ مہربانی، شکریہ۔